السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں رمیز مسافر۔ اج میری طرفوں تمام پاکستان اور اوورسیز پاکستانیاں نوں جشن آزادی مبارک۔ ناظرین، پاکستان 14 اگست 1947 نوں آزاد ہویا تے اج 14 اگست 2025، یعنی کہ پاکستان بنیا اج 78 سال مکمل ہو گئے۔ اپنا اک نال نال چیزاں جیہڑیاں ملک وچ معیشت خراب ہونی یا اگے پچھے جیہڑا نظام درہم برہم ہونا، اوہ ہر ملک دی تقریباً حصہ ہے۔ کجھ لوک آہدے ہن کہ اسی آزاد نہ، آزادی نہیں منانا چاہیدی، ایہہ بڑی غلط گل ہے۔ ناظرین، آزاد الحمدللہ پاکستان سارا ملک ہے، کیونکہ دنیا وچ جتنے وی ممالک ہن، انہاں وچ سب توں زیادہ عوام پاکستانی اوورسیز ہے۔ اور الحمدللہ پاکستان وچ کوئی ایسا گھرانہ نہیں جیہڑا تن ٹائم دی روٹی کھا کے نہ سمے۔ ایہہ ہر ملک وچ تقریباً صورتحال ایہی چلدی پئی آ کہ ہر ملک دا نظام درہم برہم ہے، جیہڑا چلے جاؤ۔ تے اس نال نال قوماں نال نال ایہہ چیزاں چلدیاں رہندیاں نا۔ خیر، معیشت نال نال ہر چیز، حساب کتاب سارا کجھ صحیح ہو جاندا اگر اوہدی عوام ٹھیک رہوے۔ تے باقی اپنا ملک دا نام روشن کرنا چ اپنی اور اپنی اولاد دی تربیت کرو۔ دعا اللہ پاک سانوں اور ساڈے ملک پاکستان نوں ہمیشہ ترقی دی راہ تے گامزن کرے۔ پاکستان زندہ باد، پاکستان پائندہ باد۔